اقبال کلندر لاہوری کہندا میں اپنے پیر مولانا روم کو سوال کیتا کہ دس ہوئے میرا تو میرا پیر ہے کاروبار خسروی یا راہبی. اقبال کہندا میں پوچھا اپنے پیر مولانا روم کو میں کہا دس ہوئے پیرا کاروبار خسروی یا راہبی. اے مسلمانہ دے حکمران پانی میں لیکس واسطے پڑھے اتنے پانی میں لیکس مینو نہیں آتا لیک سے یا لیک سے پانی میں لیکس واسطے پڑھے اے مسلمانہ دی دولت لٹ کے باہر لے جاون اے مسلمانہ دیاں کڑیاں نچان اے مسلمانہ دیاں کڑیاں ویچن اے مسلمانہ دیاں کڑیاں نو ہاکی کھڈان اے جناب مسلمانہ دی کڑیاں نو موٹر سائیکل دیاں چابیاں دیون اے 10 کاروبار خسروی یا راہبی اے 10 کیا ہے آخر غایت دین نبی. وہ کہنے لگا تو میرا پیر ہے تو میں نو 10 ایتھے بدماشیاں نال حکومت کرنا اے رسول اللہ دے دین دا مقصد ہے یا تسبیحاں لے کے حجرے وچ بیٹھ کے حضور دے ناموس تے بس حملے ہوتے رہن تے پیر صاحب اندر بیٹھے رہن اے 10 تو مینوں دین دا مقصد کیوے رسول اللہ دے. اے سوال کلندر نے اپنے پیر مولانا روم کو کیتا. اے مرید ہندی سوال کر رہا پیر رومی کو تے پیر رومی کون ہے؟ پیر رومی آشنائے ہر مقام راستہ. پیر رومی ہوے جڑا مولانا اقبال کہندا جڑا بھی رسول اللہ تک راہ پہنچن والا وہ سارے راہاں تو مولانا روم آگاہ ہے وہ سارے راہ مولانا روم جاندا. بیا کے منز خمے پیر روم آوردام کہ جوان تر زبان ہے نبی است. اقبال کہندا ادھر آ میرے دربار وچ آ میرے دربار وچ میں مولانا روم دے دربار وچوں تے آپ دے آستانے ہو تو ایہو جہی میں لے کے آیا میں عشق رسول والی کہ دنیا دی شراباں کیڑی شے بن جڑا ایک باری پیوے ہو جناب مرن تو بعد بھی ہوش نہیں آتا. بیا اقبال جام از خمستان خودی درکش کہ تو از میں خانہ مغرب سے خود بیگانہ می آئی. اقبال جدو یورپ جو واپس آیا حالانکہ اتنے متاثر کوئی نہیں ہویا تو واپس پھر آ کے کہنے لگا بیا اقبال جام از خمستان خودی درکش کہ تو از میں خانہ مغرب سے خود بیگانہ می آئی. اقبال کہتا ہے واپس آ تو صرف وہ ماحول ویکھ کے آیا تو پھر آ کے حضور دی عشق دے 2 جام پھر پی. بیا اقبال جام از خمستان خودی درکش کہ تو از میں خانہ مغرب سے خود بیگانہ می آئی. کہنے لگا جتنے دن تو نہ پلیتا میں چریاں کوئی اثر تو ہویا نہ پھر دوبارہ حضور دے محبت دے 2 جام پھر پی تو. اے وہ کلندر لاہوری ہے جڑا سوال کر رہا کدے کول مولانا روم کول کیوں جی تے اے اگو مولانا روم نے نہیں کہ بھئی صبح اے وظیفہ پڑھیا کرو تے شام اے پڑھیا کرو. ہاں جی اے پیر نہیں اج دے کہنے پیر صاحب جنے گھروں نہیں باہر نکلتے کیونکہ حضرت صاحب اندر بیٹھے ہوئے. میں کہا دسو نا جڑے بابے ہوری نماز جمعہ پڑھن واسطے رہ گئے انہوں نے حضور نے کی فرمایا؟ جب حضور دے دین دی گل ہوئے تو حضور دے پیچھے جمعہ پڑھن والے حضور نے کی فرمایا؟ پانیدہ لیک سے مولانا روم کہتے ہیں ساڑھے مصلحت در دین ما جنگو شکو. کہندا ساڑھے دین دا صرف اے مقصد ہے کہ حضور دے دشمنوں نال لڑ کے تے پوری دنیا ہوتے حضور دے دین دا جھنڈا انج کر کے لہرانا ہے. اقبال تیرے عشق نے سب بل دیے نکال مدت سے آرزو تھی کہ سیدھا کرے کوئی. اقبال کہندا یا رسول اللہ میں پوری دنیا پھریا مینوں سیدھا کوئی نہیں کر سکیا لیکن تہاڈا عشق مینوں بھی سیدھا تیر کر کے چلا گیا. با خدا در پردہ گویم بات گویم آشکار یا رسول اللہ پنہا تو پیدا من. اقبال پھر اس مقام تے جا پہنچا حضور اللہ سے تو پردے میں بات کرتا ہوں آپ سے آمنے سامنے بات کرتا ہوں. فریاد افرنگ و دل آویزی افرنگ فریاد شیرینی و پرویزی افرنگ عالم ہما ویرانہ از چنگیزی افرنگ معمار حرم باز بتا میر جہاں خیز از خواب گراں خواب گراں خواب گراں از خواب گراں خیز. اقبال کہنا اٹھائے مسئلہ بڑا سو چکا اٹھائے مسئلہ بڑا سو چکا اٹھائے مسئلہ بڑا سو چکا اب حضور کے دین کے لیے خود اٹھ کر حضور کے دین کا کام کر. نبی علیہ الصلوۃ والسلام حضرت عبداللہ بن عتیق جدو یہودی نو مار کے آئے اے تو پترو اے دنیا دی فیصلے ہو جانے. حضرت عبداللہ بن عتیق دی پنڈلی ٹوٹ گئی ایک سیڑھی اترن لگے نا اس دے قلعے تو مار کے ابو رافع یہودی نو انہاں سمجھا سیڑھیاں مک گئیاں انہوں نے پیر رکھیا تو آپ دی پنڈلی ٹوٹ گئی تو انہاں پھر اپنی جڑانا اس نال دستار نال پنڈلی باندھ کے حضور دی بارگاہ وچ لے آئے. عرض کیتی حضور میں تہاڈے دشمن نو تو مار آیا لیکن میں سیڑھیاں اتردیا میری پنڈلی ٹوٹ گئی. تو میرے آقا نے یہ نہیں فرمایا کہ جاؤ پھر کسی ہسپتال وچ علاج کراؤ. کیوں جی ہاں یہ سرکار کا در ہے در شاہاں تو نہیں. تو میرے آقا تسی حضور دی عزت تے پہرا دین والے نو دہشت گرد کیا تے تسی پھانسی چاڑیا ہن دسو رسول اللہ کیا کیتا؟ حضرت عبداللہ بن عتیق دی جدو پنڈلی ٹوٹ گئی تے رسول اللہ لو آب دہن لایا. تسی ممتاز قادری نو دہشت گرد قرار دیندے ہو رسول اللہ عبداللہ بن عتیق دی پنڈلی تے اپنا لو آب دہن لال